ہوندا علم ملازم پھٹ ونجنا ہے، نہ اتنا پیار ودھائیں آ۔ ہوندا علم ملازم پھٹ ونجنا ہے، نہ اتنا پیار ودھائیں آ۔ بھاویں بے شک میرے خون دا نہ سانگا اپنیاں وانگ نبھائیں آ۔ تے اوندے یکدم بدل مزاج گئے۔ او جیہڑا ہر دکھ سکھ دا سائیں آ، اگ ہجر دی بلدی ایتھے رہی پر اگ دا سیک کدائیں آ۔ مہربانیاں جناب، بڑی مہربانی جناب دی، سلامت رہو۔ شعر پیش کر رہیا کہ تسی جدن دا چھڈ گئے، زندگی دا او سجن سواد نہیں رہیا۔ مصروف ہیں تیریاں فکراں وچ، کدی ذہن آزاد نہیں رہیا۔ تے تیرے باجھوں دل دی نگری وچ او کوئی بشر آباد نہیں رہیا۔ او تیرا پیار ملازم لئی ودے آئے، باقی کجھ وی یاد نہیں رہیا۔ ہن بھائی دے موضوع تے میں دوہڑا سنا رہیا۔ ہاں، او وی سنینا جی۔ بھائی ہوراں دے موضوع تے میں دوہڑا سنا رہیا کہ کائنات اچ لوگ، کائنات اچ تیرے سر دی سونہہ، تیری ذات توں افضل ودھ کوئی نہ۔ وانگوں نوکراں عمر نبھائی آیاں، تیرے حکم نوں کیتا رد کوئی نہ۔ او تسی آون جاون بھل گئے ہو، میرے راہ وچ ایہو جہی کدھ کوئی نہ۔ جے تیری نیت ملازم صاف ہوندی، میرا گھر کوہ قاف دا پدھ کوئی نہ۔ لو جی، محمد حسین خیال بلوچ صاحب، انہاں دی فرمائش تے دوہڑا ہے کہ آپے ریت تے لکھ کے ناں میرا، آپے یار مٹا کے رو پوندا ہے۔ آپے ریت تے لکھ کے ناں میرا، آپے یار مٹا کے رو پوندا ہے۔ اونج مینوں ویکھ کے راضی نہیں، میری شکل بنا کے رو پوندا ہے۔ تے ایسو جو کچھ دل وچ لئی ودا ہے، جذبات لکا کے رو پوندا ہے۔ کئی سمجھ ملازم نہیں آندی، مینوں آپ روا کے رو پوندا ہے۔ بڑی مہربانی، سلامت رہو۔ اک نا ہاں۔ ایتھے پتہ نہیں میرے کیہڑے دوست ڈبل بحر چ پڑھدے پئے ہن، بڑا مزیدار دوہڑا، میرے خیال محمد حسین توں ہی پڑھیا۔ ڈبل بحر دے اک دو دوہڑے تہانوں سناواں جی۔ کہ میرے خاص ارمان غریبی دے، باسخن سجن ٹھکرائے چا، وقت بھلائے چا۔ میرے خاص ارمان غریبی دے، ندیم وٹو، میرے خاص ارمان غریبی دے، باسخن سجن ٹھکرائے چا، وقت بھلائے چا۔ چا گردوں طوق بے تکیاں دے، ہتھوں غیر دے سجن پوائے چا، شغل بنائے چا۔ تے وت دل دی صاف زمین دے وچ کن ہجر فراق دے لائے چا، درد اگائے چا۔ او چڑھے بدل ملازم ظلماں دے، تنہائیاں مینہ برسائے چا، فصل ونجائے چا۔ تے جیہڑے میرے دوست آ پچھاں بیٹھے نے، انہاں دے واسطے دوہڑا ہے کہ توئیں ہتھ کیتے، میں وی ہتھ کیتے، توئیں ہتھ شکوائے، میں چپ کیتی۔ توئیں پیر ودھائے، میں تے ظلم کمائے، نالے غیر ہسائے، میں چپ کیتی۔ توئیں سر منگیا، میں نہ سنگیا، توئیں ہتھ رنگوائے، میں چپ کیتی۔ ملازم دی چپ، توئیں سجن دی چپ، چپ امن مجائے، میں چپ کیتی۔ بڑی مہربانی۔ لجپال جو ہیں لجپالیاں کر، سنگتاں دے کر نہیں حصے۔ لجپال جو ہیں لجپالیاں کر، سنگتاں دے کر نہیں حصے۔ او جیہڑا، ہاں، اوندے نال تاں دھوکے نہیں جڑدے، جیہڑا یار کسے تے وسے۔ تے ہن اگلی گل تہانوں جیہڑی دساں کہ میرے قدمیں ڈھہہ کے آہدا ہاں، کی شاہ؟ میرے قدمیں ڈھہہ کے آہدا ہاں، کر یاد پرانے قصے، او راتیں نیند ملازم نہیں آندی، جیہڑے دینہ تیری شکل نہ دسے۔ بڑی مہربانی، سلامت رہو۔ اے دور والیاں دا ناں کی ہے؟ بھئی دور والیاں میرے لئی انعام بھیجیا ہے، بڑی مہربانی، شکریہ۔ عابد حسین صاحب، بڑی مہربانی جناب، شکریہ۔ اپنا دوسرا ندیم، اک ہور چیز ہے میرے دل وچ، تینوں او نہ سناواں۔ پر او فیر سہی۔ دینہ رات اڈیکاں سجن دیاں تائیں سمون نصیب وچ کوئی نہیں۔ دینہ رات اڈیکاں سجن دیاں تائیں سمن نصیب وچ کوئی نہیں۔ اونوں علم وی اے میں وی اج توڑی پایا فرق تہذیب وچ کوئی نہیں۔ تے اسی قطعاً ملازم پھٹ نہیں سکدے، اے وی خوف حبیب وچ کوئی نہیں۔ او میتھوں جبراً کھوہ دلدار نوں لئے، ایڈی جرات رقیب وچ کوئی نہیں۔ بڑی مہربانی محمد حسین۔ خصوص بالخصوص تیری نذر کر رہیا کہ تیرا کجھ نہ لگدا، چلو کجھ نہ لگدا، ماضی دا وقت دہرا تاں سہی۔ ہک جٹ دا جٹ تنہا ہو کے بھلا سارا ملک بھلا تاں سہی۔ کی ہوسی، تینوں شیشے وانگ دسی ویساں۔ او نزدیک غریب دے آ تاں سہی، او اکھیں کھول ملازم سنگواں ہاں، دل کافر نوں سمجھا تاں سہی۔ اکھیں کھول ملازم سنگواں ہاں، دل کافر نوں سمجھا تاں سہی۔ تے اوداں ہر کوئی قدر کریندا ہا، جداں رت بختاں دی آئی ہوئی ہائی۔ لمی تان کے سمنا مرضی دا، رب چنگی بھلی ٹھاٹھ بنائی ہوئی ہائی۔ تے افسوس ملازم لو لو وچ، اساں جس دی یاد رچائی ہوئی ہائی، انہاں ساڈی سنگت نوں لٹ پٹ کے سنگاں کسے ہور نوں لائی ہوئی ہائی۔ سلیم سٹوڈیو اور عدیل بھائی، سارے دوست جیہڑے، تہاڈی نذر شعر کر رہے ہاں، ایہہ وی نواں شعر ہے کہ ساڈے واسطے پیار عبادت ہے، تیرے واسطے عین گناہ سہی۔ ساڈے واسطے پیار عبادت ہے، تیرے واسطے عین گناہ سہی۔ تیرے لگدے کل کائنات دے وچ میری سنگت توں خالی بانہہ سہی۔ تے اسی بدقسمت تے بے لوڑے، اسی بدقسمت تے بے لوڑے، تیرے سر تے بخت دی چھاں سہی۔ او دنگی نہیں مجبور جناب نوں کرنا، جے ساڈی کائی نہ شوق تاں نہ سہی۔ ہاں جی، ہاں۔ جداں پھٹ گیا سانگا مینوں کی اے گلاں، بے شک ہن آودا ہی کر۔ جداں پھٹ گیا سانگا مینوں کی اے گلاں، ہن بے شک آودا ہی کر۔ تیری اپنی شاہی اے، کاہے ڈکنا تینوں، جیویں دل اے وطن دا سائیں کر۔ مینوں بے شک سجن سلام نہ دے، غیراں کان توں لمیاں باہیں کر۔ دے صرف عدیل پلوتے مینوں، باقی ملک دے کار دعائیں کر۔ واہ، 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 واہ۔ بس کریے جی۔ ٹھیک ہو گئے۔ میرے دوستو، بہت ہی اچھا اور بڑا خوبصورت کلام سماعتاں دی نذر کیتا۔ ہر شاعر نے اپنی اپنی پہنچ دے مطابق۔